اوے آمنہ دے گھر آمن والا آمنہ دے گھر آمن والا سب تو سونا جی آمنہ دے گھر آمن والا آمنہ دے گھر آمن والا سب تو سونا آمنہ دے گھر آمن والا آمنہ دے گھر آمن والا سب تو سونا باغ فرش نو لامن والا سب تو سونا ہوئے آمنہ گونج بہ جائے ہوئے آمنہ دے گھر آمن والا آمن دے گھر آمن والا سب تو سونا آمنہ دے گھر آمن والا سب تو سونا باغ فرش نو لامن والا سب تو سونا اور مولا علی نے ڈبیا سورج دیکھ کے فرمایا مولا علی نے ڈبیا سورج دیکھ کے فرمایا او سورج موڑ لے آمن والا سورج موڑ لے آمن والا سب تو سونا بولو سورج موڑ لے آمن والا سب تو سونا سورج موڑ لے آمن والا سب تو سونا باغ فرش نو لامن والا سب تو سونا یا اللہ جڑا تیرا نبی دی نات پہ پڑھ دے آسا سارے نو کملی والے دے دردی حاضری عطا کر دے تیرے سونے نبی دے درد گنبد خضرا دے سامنے جاواں تے جا کے کریم نبی دے در نو ویکھاں تے پڑھ دے جاواں کہ سورج موڑ لے آمن والا سورج موڑ لے آمن والا سب تو سونا وہ باغ فرش نو لامن والا سب تو سونا بولو آمنہ دے گھر آمن والا سب تو سونا باغ فرش نو لامن والا سب تو سونا ایک دفعہ کو نا سبحان اللہ او میرے نبی نے 7 کھجورا دسترخوان تے رکھیاں سے میرے نبی نے 7 کھجورا دسترخوان تے رکھیاں سے او ساری فوج رجامن والا ساری فوج رجامن والا سب تو سونا ساری فوج رجامن والا سب تو سونا باغ فرش نو لامن والا سب تو سونا وہ آمنہ دے گھر آمن والا سب تو سونا باغ فرش نو لامن والا سب تو سونا زندہ آباد حمد و ثنا تو بعد معزز و متشم سامعین و حاضرین عالی مرتبت علماء کرام مشائخ اعظام عظیم عالم دین محسن اہل سنت آج دی اس محفل دے بانی حضرت علامہ مولانا قاری محمد ثاقب خان صاحب جدون دامت برکاتہم القدسیہ امام و خطیب جامع مسجد محلہ پیرا اللہ تبارک و تعالی آپ دی اس پاک محفل نو سجانا اور آل محلہ دا انتظامیہ دا مل بیٹھ کے اس خوبصورت محفل نو 4 چاند لانا تعاون کرنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور اللہ کریم جملہ علماء جتنے بھی تھے تشریف فرمانے اللہ